اللہ سبحان عرش والا رب فرمیندے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ فرمائنے میں اللہ نہیں جوڑیا کہیں بندے دے سینے وچ دو دلی کو حالانکہ اکھی دو جوڑے ماں کان دو جوڑے ماں لب دو جوڑے ماں ہاتھ دو جوڑے ماں قدم دو جوڑے ماں کل عضو دو جوڑے ماں تے دل کیوں ہے کہ اکھے ہی وسے دل بھی ہے کو ہوئے تے دل بھر بھی ہے کو سبحان اللہ مقامی ہے کو ہوئے وچ رہانا دا مہمان بھی ہے کو ہوئے سیوں کیڑا مہمانے جنگی خاطری ہو بنگلہ جو جانا برحمانے بولیا میرے مسلک دا امامے جنگ آلہ حضرت سی سدے دی جنگ نل عشق دا ڈھالے دی آپ فرمیدن جے پوچھ دی میں کن پوچھ سیوں کیڑا مکانے بولی آلہ حضرت دی زبانے دل ہے مقامے حب محمد رضا سمجھ جس دل میں نہیں وہ جگہ خون کو خرگی ہے فرمائنے دل وہاں دل لے جتھا میرے مٹھے محمد دا مقامے وجر دل وچ وسدہ خاص تے آمیں وہ دل نہیں مال خدا سبحان اللہ مسلمانوں حضرت سے موجود ہیں انہیں کہنو پوچھو خوب دا مانا تھیندے سوار خر دا مانا تھیندے گٹا آپ فرمائنے جی اگر تیرے دل وچ حضور دا عشق قائم بھی حضور دی محبت قائم بھی فرمائنے دل قائم بھی ایک گٹی تے سورے بدھنڈا بھانے اگر دل ہوئی ہاں میرا محمد وسدہ نہ ہویا سبحان اللہ فرمائنے یاد رکھی وہ دل وچ ہوئے تے محمد کریم دھیان وچ ہوئے تے محمد کریم ہی جہان وچ ہوئے تے محمد کریم ہوں جہان وچ ہوئے تے محمد کریم سبحان اللہ دادی قسم جا سونا محبوب اللہ سید آپا کو عطا کیتے عاشقہ دن و صورت دیکھیں میرے مٹھے محمدی دیکھیں یہ سیرت دیکھیں میرے مٹھے محمدی دیکھیں فرمائنے اتنی سونا محبوب انسان دیکھے تاہی دے عاشق حیوان دیکھے تاہی دے عاشق بے زبان دیکھے تاہی دے عاشق وجل الجہان دیکھے تاہی دے عاشق سبحان اللہ فرمائنے جے